صبا، صاحبہ۔ ہاں جی۔ اوہ جراباں تاں دے دے۔ جراباں دے دیواں؟ انھے او، تہانوں نظر نہیں آ رہیا کی پیا؟ تہانوں دس کے وی گئی آں۔ تیرے ادب توں صدقے جاواں۔ ادب توں صدقے جاواں۔ کڈے ادب چ کہیا، انھے او؟ ایہہ ادب والا لفظ؟ 10-10 دفعہ کہنا پیندا تہانوں۔ چل اپنا بیگ تیار کر لے۔ کتھے چلے؟ جانا اک جگہ تے۔ مینوں تاں پتہ ہووے۔ توں میرے نال جانا وا کہ گڈی توں چلاؤنی کہ میں؟ تے مینوں وی تے پتہ ہووے کہ ایتھے اسیں چلے کتھے آں۔ اوہ پاگل، میرا اک دوست ہیگا وا۔ ہاں۔ اوہنے سدیا وا۔ اوہنے کی کہنا؟ اوہنوں میں گل کیتی سی۔ کاہدی؟ میں کہیا یار، اسیں گھر دے وچ نا بے زار جیہے ہو گئے آں، اداسی جیہی رہندی آ تے چلو بیگم دا وی دل لگا رہوگا۔ تے اوہنے فیر مینوں کہیا، اوہنے کہیا اک جگہ ہیگی آ۔ اچھا۔ توں بیگم نوں لے کے آ اپنی نوں۔ جے کوئی اللہ پاک اوتھے تہاڈا ثواب بುلاؤندا وا۔ جگہ کیہڑی اے؟ جانا کیہدے کول اے؟ پتہ تے ہووے، دوست نے کہہ تا تے اسیں چلے جائیے۔ اوتھے اوہناں دا ادارہ وا، بچے گود لیندے آ لوک۔ بچے گود؟ ہاں، آپاں بچہ اوتھوں گود لے لینا وا۔ اودھر تسیں تر پئے فٹافٹ ای، دوست نے کہہ دتا اے تے چلیے۔ کسے اچھے ڈاکٹر دے کول جانے آں اسیں۔ اوہ تسیں میری مندے نہیں۔ اوہ تیری منن ڈئے آں، جنی دفعہ توں ڈاکٹر کول لے گئی اے نا، اوہ ڈاکٹر دا ذہن بن گیا وا کہ میں اپنا بچہ ایہناں نوں دے دیواں۔ اچھا، اگوں تسیں مینوں اس طرح دیاں گلاں سناندے او؟ اوہ گلاں نہیں سناؤندا، اپنا بیگ لیا، چلیے۔ چلے جانے آں، اسیں ڈاکٹر دے کول جانا، اسیں کسے ادارے چ نہیں جانا، نہ میں چلی آں۔ اچھا۔ میری گل تاں سن لے، کیسا پھلکے ورگا منہ آ۔ آپاں پہلوں چلدے آں، جے اپنی گل بن گئی تے ٹھیک آ، واپسی تے ڈاکٹر کول۔ تسیں 4-5 سالاں چ میری سنی نہیں نا سنی۔ ڈاکٹر دے کول جانے آں اسیں۔ تینوں کی پتہ میں آپ کنا پریشان رہنا بھلیے۔ میں تاں ہن جودھ وی کٹن لگا واں۔ اچھا۔ ہاں، مینوں کسے نے کہیا وا، نہیں ہیگا چنیوٹ والی پہاڑی؟ ہاں جی، ہاں جی۔ ایتھے پہاڑی تے چڑھدیاں پاپڑ چھال مارنی؟ نہیں، نہیں، اوتھوں پاپڑ کھاندیاں جانا وا تے پاپڑ کھاندیاں واپس آؤنا۔ چسکے چیک کرو تسیں اپنے۔ اوہ چسکے نہیں، جودھ وا۔ ڈاکٹر کول نہ جانا تے پہاڑیاں تے چڑھ جانا، بڑی گل اے۔ مینوں اک بزرگ ملیا وا، اوہنے کہیا ست جمعراتاں دو سموسے اپر چنے نال مٹھی چٹنی پا کے کھا، توں دیکھیں تینوں اللہ پاک۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اوہ ایداں دے ٹوٹکے لبھ آ، توں ڈاکٹراں والے چکراں چ پاؤندی ایں، ساری کمائی دا اوہ لے جاندے آ۔ تہانوں کسے نے نہیں کہیا کہ تسیں اوتھے گول گپے کھانا، تہانوں اللہ اولاد دے دے گا۔ لے، گول گپیاں توں چیتا آ گیا۔ ہاں، ایہہ وی کہیا ہونا کسے نے۔ قسمے اک بابا ٹکریا، اوہنے کہیا کھٹے نال نہاؤنا وا۔ اچھا۔ اللہ نے تیرے تے رحمت کر دینی اے۔ تے اوہناں نوں دسیا نہیں کہ رنگ روپ تے پہلے ای اڈیا۔ میں اوہنوں کہیا وا۔ فیر؟ کہندا اوہنوں وی تے نظر آندا ای ہونا۔ توں میرے نال مشورے کرنے آ کہ جانا وا؟ تڑ تڑ زبان چلدی تیری۔ ہاں، جس طرح تہاڈی چلدی، اس طرح میری وی چلدی۔ تہاڈے ول ویکھ کے میری وی چلن لگی۔ دسو کتھے جانا؟ اینی درزی دی قینچی نہیں چلدی جنی تیری زبان چلدی اے۔ تسیں وی تھوڑی گھٹ چلایا کرو۔ او بیگ چک۔ بیگ چک۔ آ جا دفا دف۔ بیگ تاں لے لا۔ کی کرنا؟ نانکے چلے او تسیں؟ سار رہنا۔ بیگ لے لے۔ کنی تتی آ توں۔ او یار، سوٹ، سوٹ، سوٹ لایا وا یار توں۔ تینوں پتہ ہیگا نہ کوئی پیسہ دھیلا، نہ کوئی کم کار ہیگا میرے کول۔ انج پیار کرنا تے پیار کر، نہیں تے چھڈ دے، نہیں تے واڈھیاں ہونیاں، کوئی چار پیسے آؤن گے تے فیر تیرا سوچاں گے۔ ہر واری تیرا ایہی رولا رہندا، تینوں چنگا بھلا پتہ بئی میں ویہلا ہیگا۔ ہاں۔ او چل یار چھڈ، میں کہنا بئی واڈھیاں شروع ہون گیاں نا۔ پتہ نہیں۔ چار پیسے اکٹھے ہو جان گے۔ نال تینوں کنک دا تھیلا اک دے جاں گا۔ خوش قسمت بننا۔ پتہ نہیں۔ چل میں بعد چ کردا ہوں، دوست آ گئے۔ کی حال آ؟ ہاں، میں ٹھیک ہے یار، توں سنا۔ کی ہویا؟ مر جانا آپاں انج ای۔ ککھ نہیں بننا زندگی دا۔ آ توں ایداں ای بیڑا غرق گیا تیرا، ایداں ای بیٹھا بیٹھا سنڈا ہو گیا توں، نہ کسے کم دا۔ لوکاں دے دوست ہوندے آ، دوستاں واسطے خوش قسمت ہوندے، یار میں فلانے نال لگا، میرا فلانا کم ہو گیا، فلانے نال لگا، میرا فلانا کم ہو گیا۔ اج جدوں تک تینوں میں یار بنایا آ، ساڈا دو واری کوٹھا ڈگ پیا، دو موٹر سائیکلاں ساڈیاں چکیاں گئیاں، اک سائیکل ساڈا کھلوتا کھلوتا زنگ کھا گیا، دو مجھاں سی، اک مر گئی۔ توں تاں گھاٹے نوں یار بن گیا میرا یار۔ تینوں میں خط پایا سی بئی میرے نال یاری دوستی کر، ہیں؟ بئی تیرے نال میں بندے بھیجے سی بئی ایڈا توں میرے نال رسیا، توں میرے نال تعلق بنا لا، ہیں؟ ایڈا تیرا کتے گھاٹا شروع ہو گیا وا، رہندا نہیں، تیرا کوٹھا ڈگ پیا تے میں سٹیا تیرا کوٹھا؟ میں اپنے گھر، توں اپنے گھر۔ آ جا کے دے لوکی، جے اج ککھ سی نا تاں ہن لکھ ہو گئے۔ ہیں، آپاں ککھ سی، آپاں ککھاں توں ہولے ہو گئے۔ او یار، اینا تپیا کد نہیں آیا وا؟ راجا، توں مینوں گل سدھی دس بئی آہ رولا وا۔ اوئے، اوئے، آ میں ہن چونک چوں آیا۔ تے چونک چ واپس چل جا فیر۔ میں تینوں کوئی شے پھڑاؤن آیا؟ میں تینوں ایہہ کہن ڈیا بئی میں چونک چ آیا، اوتھے گلاں ہوندیاں سیگیاں، اک ہس ہس کے، میں کہیا کی ہویا؟ پتہ لگا بئی اوہ چاچے سلیم دا منڈا نہیں؟ آہو۔ اصغر۔ آہو، آہو۔ اوہدا 50 لکھ دا بونڈ لگ گیا، 50 لکھ دا۔ ہائے، ایتھوں اگ شروع ہوئی آ، تن من چ لگی آ تے وال مسیں بچائے میں، اینا کو سڑیا میں۔ جا کے اک تاری لا آ، سیٹ ہو جائیں گا۔ لوک اوہدا ہن کرنا کی؟ 50,000 دا تے اوہدا لگا وا۔ 50 لکھ دا اوئے، ایڈا وڈا منہ ایہناں، 50,000 کہیں تے چنڈاں کھائیں گا لوکاں کول، 50 لکھ کہیا کر۔ 50 لکھ۔ اوہ جر جان گے 50 لکھ، جنہاں نوں اینا ویلے پیسے مل گئے آ۔ تینوں ایہہ نہیں سوچ آؤندی بئی میں کیوں بلیاں؟ میں ایسے گلوں بلیاں، اوہ لوکی ایڈے خوش قسمت آ، اسیں کیوں نہیں یار؟ اوہ تاں نالے چاچے سلیم دا منڈا جیہڑا اصغر آ، ہاں۔ اوہ تاں یار، اوہ تاں اگے ای دو جی آ گھر، اوہ تے اوہدی میرے خیال بڈھی آ، اوہناں نے کی کرنا 50 لکھ روپیہ یار؟ گل تے تیری صحیح اے یار، 50 لکھ روپے اماؤنٹ the اک منہ۔ ساڈا پورا ٹبر آ، ساڈا 50 روپیے دا نہیں لگدا، مینوں سمجھ نہیں آؤندا۔ بہرحال مینوں برداشت نہیں ہو رہیا بئی اوہدے کول 50 لکھ روپیے دا۔ او بھراوا، کرنا کی آ؟ ویکھ، جے توں چاہنا نا کہ ساڈا کجھ زندگی چ بن جاوے، تے میں آؤندے آؤندے راہ چ اک سکیم بنائی آ۔ اچھا۔ میرا ساتھ دے، میرا یار بن، ڈنگر نہ بن، مرنا توں اک دن۔ میرے واسطے کجھ کر جا یا آپ واسطے کجھ کر جا۔ سکیم دساں کی بنائی؟ کی؟ ساتھ دئیں گا؟ میں تیرے موڈھے نال موڈھا رکھاں گا۔ پکا؟ پکا۔ کن اورے کر۔ ایداں ہو گیا نا تے سانوں امیر ہون توں کوئی نہیں روک سکدا۔ ایہہ گل۔ اوئے گلگلیا۔ کی ہے؟ اوہ دوویں جی ٹرے آؤندے ای اوئے۔ توں ٹینشن نہ لے۔ انال دا مربع وکن ڈیا۔ اچھا۔ آہ وی مربع آپاں لے لینا وا۔ بڑی دیر، 2 سال ہویا، ایہی سننی پئی آں، ہلے تک لے کے تے دتا نہیں۔ ہن لے لینا وا، ایتکی آ کنک وڈھن دی دیر ہیگی اے۔ ہاں۔ توں دیکھیں سہی، کجھ پیسے میرے کول پئے وی۔ کجھ پیسے ہی ہوندے تہاڈے کول۔ اوئے آ گئے۔ گلگلے، یاد نا کی کرنا؟ مینوں پتا وا کی کرنا۔ ہاں۔ چل فیر شروع کر دے۔ کہہ تا تینوں۔ جا، جا، جا۔ کہہ تا تے کہہ تا۔ تینوں کسے شے دی کمی ہون۔ بہت کمی۔ ابو، امی۔ ایہہ کون اے؟ ابو، ابو۔ او پراں۔ ابو۔ ایہہ کون اے؟ امی۔ اوئے۔ امی، پچھے ہٹ۔ ابو۔ ایڈا وڈا منڈا۔ کون ہیگا؟ او کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں۔ شکر اے یا اللہ تیرا۔ پراں ہو جا اوئے۔ اوئے، ابو۔ ابو۔ بھاجی، کاہتوں ابو کہن ڈیا؟ کڈا ایہدا گھونسلے جڈا منہ آ۔ شکر اے۔ اوئے، جو چلے جا، ابو دیا کجھ لگدے آ۔ امی۔ پچھے ہٹ جا۔ او مل لین دے، او مل لین دے۔ او بھائی، کیہڑی امی؟ امی، کیہڑی امی؟ ابو۔ اوئے، ایڈا وڈا تاں پت ہوندا نہیں، ایڈا وڈا تاں تایا ہوندا، دادا ہوندا، پردادا ہوندا وا۔ تیرا شکر آ، ماں پیو لبھ گئے اس بچے نوں۔ امی۔ اوئے، میں تیرے جتی مارنی، کڈا برا لگن ڈیا، امی کہندا توں۔ او یار، اوہدا دل نہ توڑ، دل نہ توڑ بھراوا۔ بھاجی، لگدا وا امرود کانا ہویا وا۔ اوئے، پراں نوں ہو۔ منہ دے حساب نال امی بول۔ جا مل آ، جا مل آ امی نال۔ کم کر جا کے۔ پراں ہوئے۔ امی۔ مل لا۔ یار، بچہ کیوں ماردا؟ بھائی، کیسا توں ہلدی ورگا وا، پراں چل اپنا منڈا۔ میں جتی منہ تے مارنی۔ پیار دے سر تے پیار تے۔ کس گل توں پیار تے؟ میرا دویتا کا چلدا؟ مل لا، مل لا امی نال، مل لا، مل لا، مل لا۔ اوئے، میں تیرے تھپڑ مارنا، ایڈا تے میرے جیل چ سی۔ ابو۔ لے۔ اوئے، کیسا چلونگی اے۔ کم کر جا کے۔ امی۔ یار، اورے آ۔ بدتمیز۔ ویرے، ویرے، چل پراں ہو۔ میں تینوں دسن لگا، سچ گل اے۔ کی مصیبت پا لئی رستے وچ؟ ایہہ نا بچہ، کجھ دن پہلے نا میں بازار گیا۔ اوئے۔ امی۔ بھاجی، اورے آ، میری گل سن۔ ابو۔ کوئی نہیں، کوئی نہیں، ابو ایتھے ہی، ابو ایتھے ہی آ۔ میرا ابو۔ وکھرا ہی پتر نکل آیا ساڈا۔ بھائی، ڈھڈ وجا لیندے، ایہنوں لے کے منگیا کر توں۔ ایہہ کجھ سائیں لگدا پیا مینوں۔ کھلو جا، میں اوئے، دیکھ کے کھڑا کیوں نہیں ہوندا توں؟ بھاجی، گل اصل چ ایہہ آ، اوہ نا، کی مسئلہ کی اے؟ میں دسدا جی۔ امی، بھکھ۔ اے دھپ۔ بھاجی، اصل چ گل ایہہ آ، اوہ نا میں مہینہ کو پہلے گیا سی نا بازار، تے اوہ میں موٹر سائیکل کھڑی کر کے اندر سامان لین آیا، میں باہر آیا تے ایہہ میری موٹر سائیکل تے بیٹھا سی، مینوں آپ نہیں پتا کون آ، اودوں کہی جاندا سی ابو، ابو، ابو۔ میں آلے دوالے پچھیا، مینوں کسے نے نہیں کہیا بئی ساڈا نیانا۔ اوہ اج اچانک ایتھے بیٹھے تے تہانوں ویکھ کے ایہنے کھپ پا تی ابو، ابو۔ بھاجی، مبارک ہووے، تہاڈا بچہ لبھ گیا بھاجی۔ او بھاجی، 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 میری گل تاں سنو۔ بھاجی، تسی میرے نال جپھی پاؤ، توں امی کول۔ اوئے یار، اوئے ایڈا جپھو۔ امی، دفع ہو۔ ایدھر نوں ہو۔ امی جی۔ امی جی۔ ہوشیار توں۔ امی جی، ابو۔ او بھاجی، پہلے نمبر تے تاں ساڈا بچہ ہی کوئی نہیں ہیگا، نہ ساڈا بچہ پاگل لگ رہیا مینوں کوئی۔ ساڈے تاں بچہ ہی ہے نہیں کوئی وی۔ جے تہانوں رب نے تہاڈا بچہ لبھا تا تے بھاجی ایہنوں پناؤ۔ ساڈی تے کوئی اولاد ہی نہیں۔ او بھاجی، بچہ ہویا نہیں تے لبھنا کتھوں سی؟ ایڈا جوان بچہ۔ نالے ایڈا پلیا۔ نہ پیو دا پتہ۔ حرام دیا، پراں نوں ہو، ایڈا تے ابو دے کجھ لگ رہیا۔ ایڈی لاش اے بچہ۔ او بچہ وا۔ پیار تاں دے دیو یار۔ کاہدا پیار دے دیو؟ سنڈا وا نرا۔ یار توں، لوکی کہندے ساڈا کتے بچہ لبھ جاوے وچھڑیا، اسیں سکھنا دواں گے۔ جے تہانوں رب نے لبھ دتا اے تے امی لبھ گئی اوہنوں، ابو لبھ گیا، میں تاں مہینے توں نال لئی پھردا۔ بھاجی، ایہہ بچہ وا، پورا محلہ وا ایہہ، ایہنوں بچہ کہن ڈئے تسی۔ چلو، چلو، جپھی پاؤ، جپھی۔ کاہدی جپھی پاؤ بھاجی؟ بچے کولوں غلطی ہو جاندی اے۔ امی۔ جا کم کر۔ اوئے، امی دے کجھ لگدے آ۔ نہیں، میری امیاں۔ مر گئی آ۔ پرے مر، ایہو جیہا بچہ، نہ پیو دا پتہ لگنا نہ بچے دا۔ ایڈی لاش۔ امی۔ جا کم کر جا۔ تینوں امی کہہ رہے آ۔ میں ایہدی امی نہیں اے، میرا کوئی بچہ نہیں اے۔ او بھاجی، تہاڈا منہ جداں دا ہیگا، تسی امی وی بنو تے ابا وی بنو ایہدا۔ تہاڈی مہربانی۔ آ گیا یار، تسی اولاد پالنی کہ سٹنی اے؟ او بھائی، میں سٹنی ایداں دی، ذرا واقف ہی نہیں میرا۔ چل، غلطی ہو جاندی نے۔ او غلطی کیہڑی اے؟ ایہو جیہی ساڈی اولاد ہوندی نا، میں بڑی دیر دی مار دیندی۔ پیار چک کے دوڑیا کر۔ پیار لیا امی کول، پیار لیا، پیار۔ پیار نہ لیا اوئے۔ جا کتے دوائی دوئی لے آ۔ چل۔ چل آ جا۔ امی۔ میں جتی مار کے تیرے۔ آ جا، آ جا توں۔ امی۔ چل، امی دے کچھ لگدے آ۔ امی۔ اوئے چلے جا لعنتیا۔ ابو۔ ہٹ، ہٹ، ہٹ۔ پتا نئیں کیہدا کٹا کھل گیا۔ چل۔ چل تیز تر۔ تیز تر، میں چوری کیتی؟ تیز تر۔ چلے گئے؟ ایہہ تے چل گئے یار۔ او یار، مینوں لگدا تیری ایکٹنگ چ کمی سی۔ او یار، توں مینوں دوبارہ لے جا۔ تینوں میں کہیا سی بئی توں اوہناں نوں متاثر کرنا، اوہناں نوں لگے کہ توں اوہناں دا ای پتر آ۔ یار، اوہ اگے جا کے رون گے، کہن گے بئی ساڈا ایہی پت وا۔ سارا پلان میرا ڈسکس کرتا۔ او بھراوا، توں مینوں دوبارہ لے جا اوتھے۔ میرا مقصد ایہہ سی کہ تیرے اتے اوہناں نوں ترس آؤندا، تینوں کہندے کہ یار آ جا ساڈے گھر، بعد چ تیرے ناویں اپنے 50 لکھ چوں کوئی مکان وی نہ لاؤندا، کوئی زمین وی نہ لاؤندا۔ پاگلا، آ جا، ہن تینوں دسدا کی کرنا اگے۔ یار، دس یار۔ جا یار۔ اوئے ہوئے۔ مینوں شک پین ڈیا تہاڈے تے نا۔ ہن کی ہویا؟ اوہ جیہڑا منڈا ساڈے پچھے لگا۔ ہاں۔ تہاڈی میرے نال پہلے شادی اے نا؟ آہو تے پہلی آ، کی ہویا؟ اوہ فیر تہانوں ابو ابو کیوں کہن ڈیا؟ نہ، مرنی، امی امی تاں تینوں وی کہن ڈیا سی۔ امی امی مینوں کہن ڈیا، تہاڈی وجہ توں امی کہن ڈیا۔ او بس کر، اوہ میرے پیو دی عمر دا لگن ڈیا سی۔ تہاڈے پیو دی۔ مینوں شک اے تہاڈے تے، کچھ لکان ڈئے تسی میرے توں۔ اوئے اوہ سارا دھولا چاٹا مست ٹائپ سہی، ایویں نہ وچ رلائی پائی جا۔ نقش وی ملن ڈئے سی تہاڈے نال۔ اچھا جی، اک تاں متھا تیرے ورگا سی اوہدا، آہ ہونٹھ تیرے ورگے سی اوہدے۔ آ جا، کیسا رلاؤنی آ توں اگلے نوں۔ جان اوہدے کول چھٹی، توں شروع ہو گئی۔ شروع ہو گئی؟ ہاں، نئیں میں کوئی سچیاں گلاں کراں نا۔ اوئے آ جا، ایڈی توں سچی۔ آ جا۔ یار، تیرے ول آؤندیاں ای رولا بنیا، تینوں دسیا تاں ہیگا وا۔ مینوں نئیں پتا لگا ہیگا۔ 24 گھنٹے فون کن دے نال۔ توں اس طرح کر نا، توں آپ ای شام نوں چکر مار۔ توں آن کے بیٹھیں گا، رل کے گل بات کراں گے، اس توں بعد پتا لگ جاؤگا ساری گل دا۔ پٹھے تاں پا دے اوہناں نوں۔ پا آئی آں میں پٹھے۔ توں آ شام نوں، کردے گل۔ بھائی اصغر۔ آ جا، لنگھیا۔ اچھا۔ جا اوہناں نوں پانی پایا پہلوں۔ میں اوہناں نوں پا کے آئی پانی۔ السلام علیکم بھرجائی۔ وعلیکم السلام۔ ایہہ کدھر آ؟ اوئے، تینوں پراں کر کے بٹھا ایہنوں۔ تسی گھر وی لے ایہدی سنگلی اپنے قابو چ کر، پٹا کر قابو چ پہلوں۔ اوہ کی کر لے گا یار؟ تیرا کیہڑا کوئی بانہہ اوہنے کھا جانی اے یار؟ کر لین دے کہ بچے دا۔ یار، توں رستے دے وچ جنا ڈرامہ لا لیا سی، بہت وا، توں میرے لئی رکھیا وا۔ میں تہانوں کہیا نئیں سی، مینوں تہاڈے تے شک اے۔ کی رکھ لین دے، ترسیا۔ او بھائی، ایڈا گٹھڑی جڈا منہ آ، بندا ای نئیں ہیگا۔ لاڈلا والا نیانا ای نئیں لاڈ والا۔ اوئے، ایہہ تاں نقصان والا نیانا لگن ڈیا وا۔ اوئے، اوئے، کھلو جا اک منٹ، کھلو جا۔ تے منہ جھولی چ رکھن والا نئیں ہیگا، ریڑھی تے رکھ کے منگن والا وا۔ اوہ دوبارہ آؤن دی وجہ پردے نہ پاؤ۔ او مینوں گل پوری پچھ لین دے۔ ہاں جی۔ پردے، توں ایڈے ایس نیانے دا شک کرن ڈئی جے۔ ایہہ ہووے تے بندہ مار دیوے۔ شکلاں ملدیاں پئیاں، ایویں نئیں کوئی پچھے آندا۔ اوئے ہوئے ہوئے، ہو سکدا میرا تایا ہووے۔ ہاں۔ بھا جی، میں تہانوں گل دس دینا۔ دسو جی۔ تسی ایہنوں اوتھے روندا چھڈ آئے۔ تے اوتھے روندا سی تے روندا ای رہن دینا سی، ایہنوں میرے مگر کاہتوں لئی پھردا توں؟ ایہنوں کاہتوں لے کے آیا ایتھے؟ او بھا جی، اوہ اس واسطے، تسی تاں چھڈ آئے اوتھے۔ ایہہ مڑ کے ایہنوں میں گھر لے کے جان ڈیا تے اوہ راہ چ موٹر سائیکل والا لنگھیا، تہاڈی جدائی دے وچ ویکھو جاندے تے اوہدے وچارے دے لت ماری، اوہ وجا درخت چ، ٹاہلی چ، آہ متھا پاٹا اوہدا۔ اک بندہ تریا جان ڈیا سی، تردے جاندے اوہدا کن تے دندی وڈھی، اوہدا کن کھا گیا۔ ہن میں دیکھو بندے زخمی کرواواں کہ ماں پیو ملواواں؟ ساڈا کی قصور ایہدے وچ، دسو سانوں۔ بھائی، ایہہ بچہ ہے ای نئیں گھر چ رکھنا، نقصان پہنچاؤن والا بچہ وا، جیہدے لت مار کے موٹر سائیکل تے ایداں کر دتا وا۔ ایہہ دسو کہ ساڈے گھر دا تہانوں دسیا کنے آ؟ ساڈا حال کی؟ بھا جی، ایہنوں تھوڑا جیہا تاں پراں کرو، مینوں خوف آؤن ڈیا ایہدے کولوں۔ بھا جی، میں 1 مہینے توں نال لئی پھردا واں، جے اوہنوں لبھ گیا۔ بھا جی، میرے کول 1 منٹ نئیں برداشت ہون ڈیا، تسی 1 مہینے توں نال لئی پھرن ڈئے آ۔ دیکھو پراں توں۔ بھا جی، میرا وچ کی رولا وا، مینوں تاں دسو پراں۔ اوئے پراں ہووے بس۔ کھلو جا، کھلو جا، کھلو جا، میں دسدا۔ پہلے ایہنوں اپنے قابو کرو۔ قابو آ جی۔ پٹھے پاؤ ایہنوں۔ ایہنوں صرف ایداں کرو تے ٹھیک ہو جاندا۔ ایدھر نوں ریڑھو، اپنا نوں ریڑھو بھورا۔ بھا جی، ڈرم۔ بھا جی، ریڑھو، تہاڈی مہربانی، اتے چڑھیا آؤن ڈیا۔ اتے ہو جا، تھوڑا جیہا اتے ہو جا۔ ابو۔ بھا جی، کنا کو ابو توں اداس ہوؤگا، کتے ابو ایہدے کانہہ کٹ کے گیا ابو۔ ارے، پچھے ہو۔ بھا جی، سکا امی رکھ ای لو ہاں اپنے گھر۔ بھا جی، کتا وا ایہہ، رکھ لو، کداں دی گل کرن ڈئے تسی؟ بھا جی، آہ کوئی 15-20 دن رکھ لو، تہاڈا چاء، تہاڈا وی پورا ہو جاؤگا۔ مینوں پتا کہ تسی وی ذرا بھا جی، اسی بچہ لین دا چاء سوچیا وا، توں سانوں نرا نقصان دے کے جان ڈیا۔ بھا جی، تہاڈا نقصان کی اے ایہنوں گھر رکھن چ؟ بھا جی، سانوں فائدہ وی نئیں ایہنوں رکھن دے وچ، نقصان ساڈا بہتا وا۔ کی جی؟ بھا جی، اسی دوویں جی صبح دو روٹیاں لاؤنے آں، اک کپ چاہ دا بناؤندے آں۔ پائیا ددھ دے وچ ساڈے دو کپ چاہ دے بندے دوواں دے، دو روٹیاں لاؤنے آں۔ اک ایہدا وی بنا دیو۔ بھا جی، ایہہ چاہ اک کپ۔ ہاں۔ او بھا جی، 1.25 کلو ددھ والا منہ آ ایہدا۔ او تیرا بھلا پے جا، دیکھیا بھا جی، ایہنے پرات آٹے دی کھا جانی، ایہدیاں باہواں رہ جانیاں ایہدیاں روٹیاں پکاؤندے۔ تہانوں کہیا کنے ایہدے لئی میں پکانیاں نیں؟ اپنی اولاد توں منہ کون موڑدا؟ او بھا جی، میں موڑدا واں۔ ساڈا ٹوٹل سال دے وچ، اوئے پراں تاں ہو۔ بھا جی، ساڈا ٹوٹل مہینے دے وچ 15,000 دا خرچہ وا، مڑ کے ایہنوں رکھ کے 75,000 دا ہو جانا وا۔ تے فیر جمیا کاہلئی سی؟ جم کے سٹیا تسیں؟ بھا جی، مینوں سونہہ چکا لو، میرے کول ایداں دا کم ہویا ای نہیں۔ میں قسم دین نوں تیار آں، پتا نہیں تہانوں کتھوں لبھا وا۔ آہ دیکھو بھا جی، ایڈا وڈا تاں بچہ ہوندا ای نہیں، بچہ تاں۔ کی کہہ رہے نیں؟ تسیں مینوں ایہہ دسو، ایہنوں میں آہ بلٹ والی سوٹی نال کھلاؤں گا؟ ویسے میں ایداں کسے پیو نوں اولاد توں مکردیاں نہیں ویکھیا۔ بھا جی، میں ایداں دا حرام دا نیانا نہیں دیکھیا زندگی دے وچ کہ جیہڑا پتا ای نہیں ہیگا کہ کیہدا وا، تسیں میرے تے پاؤن ڈئے آ۔ چھوٹا جیہا بچہ، کی ظلم کرن ڈئے اوہدے تے یار؟ بھا جی، ایہہ چھوٹا لگن ڈیا تہانوں؟ ایہہ بھا جی مینوں اودوں دا لگن ڈیا وا جدوں تارے والے تمبو چلدے سی۔ بھا جی، اوس دور دا وا جدوں ویاہ شادی کردے سی، محلے چوں بسترے اکٹھے کیتے جاندے سی۔ او تیرا بھلا پے جائے اوئے۔ بھا جی، ایہہ اوس دور دا وا جس دور دے وچ سارے بھین بھرا اکو ویہڑے چ رہندے سی، اکٹھے سی، ست منجیاں ڈٹدیاں سی۔ کداں لٹن ڈیا، کداں للڑیاں لین ڈیا یار۔ بس بھا جی، ایہہ کسے گدھے تے چلا گیا وا۔ ایہہ جداں لٹن ڈیا نا، کسے گدھے تے چلا گیا۔ تہاڈی اولاد ای آ بھا جی۔ بھا جی، مینوں تہاڈی لگدی آ۔ آہ دیکھو۔ ہائے، توبہ استغفار۔ بھا جی، لگدا گندے کپڑے تے گٹھڑی وجی آ۔ بھا جی، تہاڈا بچی بچہ کوئی نہیں۔ ایہدا ماں پیو دا نہیں پتا لگن ڈیا۔ تہانوں ابو کہیا، میں تہاڈے مگر لے کے آ گیا۔ جے گھر رکھ لو گے، تہانوں کی نقصان؟ تہاڈی ہیلپ ہو جائے گی، گھر سماں تہاڈے پتراں ورگا۔ دیکھو کڈے پیار نال تہانوں ابو کہندے۔ ایداں ایہنے مینوں ابو کہیا ہوندا نا تے میں 100 واری ابا بن جانا سی۔ بھا جی، تہانوں کیوں نہیں ابو کہن ڈیا؟ او پراں ہو جا مرے، لگدا حلوہ کھان ڈیا واں۔ تہاڈا کی نین نقش مامیاں نال ملدے آ، ہیں؟ اوہنوں تہانوں اوہ خون خون نوں کھچ ماردا ہوندا۔ بھا جی، میں امی۔ کیہڑی امی؟ اودھر امی کولوں۔ امی۔ میرے پیو دی عمر دا۔ امی۔ میں کم کر جا کے۔ اوئے ایدھر ہو جا، ایدھر۔ اوئے بھا جی، ایہنوں بنھو کسے سائیڈ تے بھا جی تک۔ پراں ہوئے۔ ایدھر آ جا۔ ایڈا بے ترتیبا نیانا بھا جی، ایہہ نیانا لاڈ والا ہے ای نہیں، سوٹیاں والا نیانا وا، دبکے کھان والا نیانا وا بھا جی ایہہ۔ ویسے میں ایداں دا لاڈ وی ویکھیا، ویکھو لاڈ کنا کو ترسیا ہویا۔ بھا جی، میرا دل کردا ہن میں تاں جتی نال لاڈ کری ای جاواں۔ میرا دل کردا میں ٹوکا پھڑ کے چماں ایہنوں۔ دیکھ کڈا جداں میرا جڈا جسم آ، میرا دل کردا میں ایہنوں داتری نال جپھیاں پاواں۔ او بڑے دیکھ بھرجائی، توں اک عورت آ، ایہہ بچے دا کوئی پتا نہیں لگن ڈیا بھئی ایہدا ماں پیو کیہڑا۔ جے تہانوں اوہنے کہیا وا، امی ابو کہیا، تسیں نہیں مندے تسیں اوہ، تے ایہنوں انسانیت دے ناطے گھر رکھ لو۔ کیہڑی گل، تہاڈا وی گھر رونق ہو جاؤگی، لنگھدے آؤندے ایدھر اودھر تہانوں دعاواں دے گا۔ اچھا، گل تے تہاڈی ٹھیک اے۔ کی خیال فیر تہاڈا، رکھ لئیے فیر ایہنوں؟ کیہنوں؟ ایہنوں۔ او پاگل واں، ایہنوں گھر دے وچ چھڈن والا نیانا اکلیاں رہن والا ای نہیں ہیگا۔ او مرے، میں کم تے نکل جاواں، پچھوں تیری بانہہ کھا جاوے۔ ایہدا کی پتا امی امی کہندا تیرا بالا کڈھ جاوے۔ ویکھو نا، ہو سکدا تاں دنیا تے کوئی نہ ہووے، تے چلو گھر چ رونق لگی رہوے گی تے میرا وی دل لگا رہے گا۔ ایہہ رونق نہیں لگنی، ایہہ آٹا مکنا، چینی مکنی، گھیو مکنا وا، ددھ ثابت ہو جانا۔ ایہدا کلے دا دل کرے چار چار اے سی چلا کے سوویں ایہہ۔ رزق تے اللہ دین والا۔ او رزق تاں اللہ دین والا وا، مکاؤن والا وی تیرے آلے دوالے پھرن ڈیا وا۔ کنا کو کھا لے گا؟ اوئے، ایہدا منہ دسدا وا، کھانوں ہٹدا ای نہیں۔ او پراں تاں ہو جا۔ لے بھرجائیے، بہت بہت تینوں مبارک ہووے۔ لو جی، بڑی مہربانی تسیں۔ او کوئی مبارک نہیں بھراوا، اسیں کیہڑی بلا ساڈے وس پاؤن ڈیا؟ میں پتا نہیں کیہدا ہیگا، کیہدا نہیں ہیگا۔ نہ رو، نہ رو، نہ، بس چپ، ہور نہیں رونا، بس ہور نہیں رونا۔ کیہنوں چپ کراؤن ڈیا؟ ایہنوں۔ اوہ تاں رون نہیں ڈیا، انگلاں چوسن ڈیا۔ او لے جا بھائی اپنا مال گدام ایتھوں چک کے، تیری مہربانی آ۔ ویکھو، مینوں تاں معصوم جیہا ای لگدا۔ تیرا دماغ صحیح آ؟ تینوں ہو گئی راضی تینوں رکھن تے؟ دھو لیں گی ایہنوں، نہا دھوا لیں گی ایہنوں؟ معصوم جیہا بچہ۔ اوئے معصوم آ، ایہدے پنڈے تے پورا لکس صابن دی ٹکی لگ جاندی آ، معصوم کہن ڈئی۔ نہ رو، کیوں اینا روئی جاندے؟ او بھائی نہیں رون ڈیا، صرف منہ ونگا سدھا کردا وا، تینوں روندا لگدا اوہ۔ آہ رون والا کھونبل وا۔ تے پیار تے دے نا یار۔ پیار کی، اداس وا ایہہ؟ پیار توں اداس ای نہیں لگنا۔ کڈا سوہنا لگو گا پنڈ چ پیو پت تسیں دوویں ترے جاندے، لوکاں نے رشک کرنا، اوہناں کہنا کی بچہ تے یار کی پیو آ۔ او بیٹا، لوکاں نے ایہنوں پیو سمجھنا، مینوں بچہ سمجھنا وا۔ کی ہو گیا تینوں؟ چل توں کم کار تے جانا، مگروں بھرجائی کول رہے گا، اوہدا دل لگا رہے گا یار۔ مگروں بھرجائی دے کوہنی مار کے سنگھی نپ دیوے، اوہ روٹی نہ دتی اوہنوں تے۔ مست، آہ دیکھ لے۔ کیوں روئی جانا اینا؟ او بھراوا، اسیں فریج دے وچ صرف اک بوتل پانی دی رکھدے، ایہدا کر کے پورا can رکھنا پینا سانوں۔ میں چار کو رکھ لیا کراں گی، تسیں ٹینشن نہ لو۔ آہ ویکھو۔ او ساڈے بھراوا پائیا دہی جمدا، ایہدا کر کے 1.25 کلو جماؤنا پینا وا۔ یار، اوہدی ممتا جی منن ڈئی آ۔ اوہدی ممتا اک جانی آ، جدوں 16 روٹیاں اک ٹائم کھادیاں ایہنے، اوہنے پکا پکا کے کہنا، مینوں نہیں ایداں دا پتر چاہیدا۔ امی۔ ہائے، امی نہ کہیا کر، ایہہ کہیا کر بھبو، ڈنگر، کٹا۔ امی، امی۔ اوئے، دیکھ پورا مست تیار ہویا وا۔ میں تاں ایداں دا نیانا دیگ دی کروڑی وی کھا جاندا وا۔ امی۔ ہائے۔ اوہ ویکھو میرے ول ویکھن ڈیا کڈے پیار۔ ہائے۔ کڈے پیار نال دیکھن ڈیا وا۔ جا کے پہلے تاں متھا چم، مڑ کے اوہ ایڈی وڈی بوتل لیا، اوہدے وچ ددھ پا کے دے، ایہنوں چپ کرے ایہہ۔ رکھ لے، رکھ لے متھے۔ پا لے جپھی۔ جپھی تاں پا لے اوہنوں۔ نہ پا جپھیاں، اوہ کیہڑا سن کے آیا توں؟ امی۔ اوئے امی، اوئے توڑی والے اندر، پراں نوں ہو۔ لوکی کتے دعاواں کردے آ، ساڈی وچھڑی اولاد لبھ جاوے، ایتھے کوئی منہ نہیں لاؤندا۔ ایہہ سانوں بددعا ہونی آ کہ تسیں کیہدا دل دکھایا، تہانوں پلیا پلایا سلیڈا مل گیا۔ چلو تسیں ہن بس کر دیو، رکھ لو ایہنوں۔ او کی کراؤنا توں ایہنوں رکھ کے ایتھے؟ اینا تینوں پیار جاگیا، اینا تاں تیرے ماپے نہیں کھاندے جنا اک ٹائم ایہنے کھا جانا وا۔ یار، کنا کو کھا جوگا بھا؟ رب نے دیکھ تینوں 50 لکھ دا انعام وی دتا، جے ایہہ کھا جوگا تھوڑا جیہا تے کیہڑی گل آ یار؟ 50 لکھ روپیہ تھوڑا نہیں ہوندا۔ اک تیرا 50 لکھ دا انعام لگ گیا، اُتے تینوں گواچا پت لبھ گیا، دو دو انعام لگ گئے تیرے تے۔ او ہیلو، آ تیری اک گل تاں سمجھ آؤن ڈئی آ کہ پت لبھ گیا، کیونکہ سانوں نہ معافی دئیں، قسم تیری اکٹھی کیتی ہوندی۔ بھا جی، اوہ تاں تہاڈی گل سمجھ چ آ گئی وی پت سانوں لبھ وی پیا وا، ساڈے پلے وی تسیں پائی جان ڈئے، حالانکہ پتہ نہیں کیہدا وا ایہہ۔ آ 50 لکھ روپے دا کی چکر وا؟ 50 لکھ والا چکر تاں کوئی نہیں آ۔ ایہہ توں نہ مٹھیائی کھواویں، تیری مرضی آ، لیکن پورے پنڈ نوں پتہ بھئی سلیم دے منڈے اصغر دا 50 لکھ the bond لگا۔ او جی، او تیرے میں لگدا تالو چ چھتر ماراں، نال تیرے پت دے وی ماراں۔ کیوں؟ او تیری عقل صحیح آ؟ کتھوں خبر لے کے آیا ایہہ؟ آ پورے پنڈ نوں پتہ وی سلیم دے منڈے اصغر دا 50 لکھ دا انعام لگا۔ او پھٹے منہ دیا ماریا، سلیم دے منڈے دا نہیں لگا، علیم دے منڈے دا لگا وا۔ میں تاں آپ راتیں مٹھیائی کھا کے آیا اوتھوں۔ او پورے سانوں کھوائی اوہناں نے چونک چ۔ علیم دا منڈا؟ علیم دا منڈا جیہڑا چھوٹا اصغر وا، اوہدا لگا وا۔ اوہ علیم دا منڈا جیہدیاں لوماں؟ ہاں جی، جیہدیاں لوماں وا۔ آ جنہاں نے ہن جا نکر تے کوٹھی وی بنائی آ۔ علیم دے منڈے اصغر دا لگا وا، سلیم دے منڈے اصغر دا نہیں انعام لگا، ہیں؟ ہاں۔ ابو! نہیں پت۔ ابو! آ بابو۔ او ابو نہیں، آ ابو آ، نہیں، توں ڈنگراں نوں پٹھے پاؤنے آ۔ او ابو آ۔ ہاں جی۔ پہلے دسدا آ تینوں ابو کول لے گیا۔ میرے ابو کول میں پٹھے پواؤنے آ، ساڈے پٹھے پا کے جاؤگا۔ تیرا بچہ ہی نہیں بیٹا، بھبو۔ تینوں ابو نہیں لبھیا؟ نہیں، نہیں، ایہہ تیرا بچہ ہی نہیں، توں کہہ تے دیاں تیرا کوئی نہیں، بچہ۔ فیر کی، ابو اینی دیر دا مینوں کھپایا وا تے اینا کو تاں کم میرا کروگا۔ اوئے، ایہنوں پیو نال مل لین دے، وچھڑیا پیو۔ آ تیرے ابو کول لے جانا۔ آ انگل تھلے کر تے پہلے ایس ابو دے پٹھے پا کے فیر جانا۔ نہیں، اوہنے اصل ابو کول جانا ہے یار۔ ابو لبھ گیا ایہدا، اینوں نکل۔